حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت دے اندر حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نے خط لکھیا کہ امیر المومنین مصر فتح ہونے تو بعد لوگ میرے کو لائے نے تو لوگ آندے نے کواری لڑکی تیار کر کے اسی ہر سال اس دریائے نیل دے وچ بہائی دیے تاں دریا وچ پانی رہندا ہے جے ہر سال ایک کواری لڑکی نو بناؤ سنگار کر کے دریائے نیل وچ نہ پھینکیے تے دریا دا پانی خشک ہو جاندا ہے پانی نہیں ملدا۔ حضرت عمر بن عاص دے کول جدوں بندے آئے تے آپ نے فرمایا آج تو بعد یہ رسم ختم ہو گئی ہے، کیونکہ اسلام رسماں پیدا کرن نہیں آیا، اسلام پہلیاں رسماں نو ختم کرن آیا ہے۔ فرمایا آج تو بعد یہ رسم مصر دے وچوں ختم ہو گئی ہے۔ چند دن گزرے پانی نے خشک ہونا شروع کر دیتا، پانی دن بدن نیچے جا رہے ہیں۔ لوگاں نے ویکھیا پانی تو ملنا کوئی نہیں، اسی تے پیاسے مر جانا ہے، جانوراں مر جانا ہے، ساڈا تے کھیتی باڑی نہیں ہونی، لہذا لوگاں نے وہ علاقہ چھڈنا شروع کر دیتا۔ لوگ جا رہے ہیں اپنے جانور بھی لے کے جا رہے ہیں، اپنے بیوی بچے لے کے، وہ تو ہجرت کر رہے ہیں۔ حضرت عمر بن عاص نے رکا لے کے حضرت عمر دے کول بھیجا کہ حضور اے معاملہ بنیا پہ ہے، بچی جوان کنواری بچی بناؤ سنگار کر کے، اگر ان دریائے نیل وچ نہ پھینکیے تو دریا پانی نہیں دیندا، پانی خشک ہو جاتا ہے۔ حضرت عمر نے فرمایا اے عمر بن عاص تساں نے بالکل سچ فرمایا ہے، تساں نے ٹھیک کیتا ہے، اسلام رسماں پہلیاں جاری نہیں بلکہ انہاں نو ختم کرن آیا ہے۔ تے حضرت عمر نے دوبارہ جواب لکھ کے تو واپس بھیج دیتا، تو فرمایا اے میرا رکا ہے اس رکے نو دریائے نیلے پھینک دے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے کول جب رکا پہنچیا آپ نے وہ رکا پکڑیا تو رکے دے تو لکھیا پڑھیا تے رکے دے تے لکھیا سی اے دریائے نیل جے تے پانی لوگاں نو دینا ہے نا اپنی مرضی نال تے پھر نہ دیویں، پھر نہ دیں، جے تو پانی تیرے اندر آنا ہے نا میرے رب دے حکم دے نال کہ اس رب دا بندہ تین حکم دیندہ ہے دوبارہ بہنا شروع کر دے، اے رسم نو ختم کر دے۔ حضرت عمر بن عاص نے رکا پکڑیا تو دریائے نیل پھینک دیتا۔ مورخین لکھ دینے جدو دریائے نیل وچ رکا پھینکے ہے مہینہ نہیں لگا، ہفتہ نہیں لگا، پورا دن نہیں لگا، ایک رات دا صرف ٹائم منگے رکا پھینکن تو بعد اس سے رات ایکو رات دے اندر فرمایا کہ ایک رات دے اندر 16 گز پانی زمین تو اچھا ہو کے بہنا شروع ہو گئے۔ عمر دا خط آئے اور فرمایا آج صدیاں گزر گئیاں نے دریائے نیل دے اندر حضرت عمر دا رکا پھینکیا سی، آج صدیاں گزر گئیاں نے اجے تک نہ بچی دریا وچ پھینکیے نہ دریائے نیل دا پانی تھلے ہوئے۔ میں کہ جنہوں عزت رب دیندا ہے